کوں آکھے قم بإذن اللہ، اوکوں اٹھا کھڑاواں میں، زندہ کر ڈیواں۔ کوڑھ دے مریض کوں پھوکا ڈیوے تے بیماری ختم کر ڈیواں۔ مادر زاد اندھے دی اکھیں تے ہتھ رکھے تے اوندی اکھیں کوں بینا کر چھوڑاں۔ اے میں اللہ دا انعام ہے پیا۔ جتھاں جتھاں وت میرے نبی نے قدم رکھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوہدا کیا شان ہے؟ جیہڑا نبیاں دا سلطان، اللہ دا محبوب۔ رومی صاحب نے مثنوی شریف دے اندر حکایت لکھی۔ سبحان اللہ۔ کہ جس وقت حضور مدینے تشریف گھن آئے، نماز پڑھدے ہن، پتھریں دے نال حضور اساری کیتی تے صحابی پتھر چا چا کے حضور کوں ڈیندے۔ مسجد تعمیر کیتی۔ سبحان اللہ۔ کھجی دے شتیر رکھے گئے تے چھڑیاں سٹ کے مسجد دی چھت پر۔ سبحان اللہ۔ محبوب نماز پڑھاوے نا تے جمعہ جلے فرض تھیا، حضور آوے نا تے صحابہ نے ہک سکا تنا کھجی دا پور کھڑایا نال۔ سبحان اللہ۔ جو محبوب جو آسن تے ہتھ رکھسن تے مسلمانیں کوں خطبہ ڈیسن۔ تھوڑی جی توجہ کرو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جتنی آکڑ پھاکڑ ہے نا، یہ موت اسے مروڑ کے جیسا جیسا۔ اللہ۔ نہ پچھے تو کون ہے، تیری زمین کتنا ہے، تیرے پتر کتنا ہن، تیرے یار کتنا ہن۔ اللہ۔ ایہو کجھ پچھا ویسے، میرے نبی شانے والے دی شان سنجاتی ہے یا کوئی؟ کھجی دا سکا تنا، کھجور دا۔ ایویں زمین وچ پور کھڑایا صاحب، حضور جو آندے نیں ہتھ رکھ کے خطبہ دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ سبحان اللہ۔ محبوبا سنا ڈیوو، موسیٰ اپنے ہک حلقے دا نبی ہا، عیسے واسطے علیحدہ علاقہ ہے۔ اے میرے محبوب، اساں نے تیکوں او شان عطا فرمائی سے کہ ساری جتنا مخلوق پیدا کیتے سے، ساری دا رسول توں محمد ہیں پیا۔ سبحان اللہ۔ حیواناں دا بھی توں، انساناں دا بھی توں، نیکوکاریں دا بھی توں، گناہگاریں دا بھی توں، حجراں دا بھی توں، شجراں دا بھی توں، جنگل دے درندیں دا بھی توں، عرش والے فرشتیں دا بھی توں، سارے نبیاں دا بھی توں، سارے رسولیں دا توں رسول، خود اللہ دا بھی توں رسول ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیہڑے کھجی دے منڈھ سکے دے اتے حضور ہتھ رکھدے ہن نا، توں ذرا اپنے سکے دل نوں دیکھ نا۔ اللہ۔ تیرا دل کتنا پتھر بن گئے۔ اللہ۔ تیرے دل دی حالت کیا ہے؟ توں توڑیں جے کپڑے پا بائیں، اللہ دل کوں ڈیہدے۔ جے جی شکل بناویں، اللہ دل کوں ڈیہدے جو دل کیہو جیہا اے۔ ہک عاشق بیٹھا، سوچس بھئی اے تے ہے تے بڑی بے ادبی، اساں بیٹھے رہوں تے محبوب کھڑے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ خدا میکوں رزق ڈتے، دعا منگ، خدا رزق ڈیوے تے ایہو جیہا ڈیوے۔ اے رزق نیکی دے راہ تے کیندا لگدے؟ جیندا رزق حلال ہووے، زکوٰۃ ڈتی ہوئی ہووے۔ ول ڈیکھ، تیرے اندر ہلچل مچیسے، میں مسجد بناواں، غریب کوں ڈیواں، مسکین کوں ڈیواں، خود توں تلاش کر کے ڈیسیں۔ اگر رزق حرام ہوسی، تیرے در تے مسکین دروازے کھڑکا کھڑکا دروازہ بھن سٹن، تاں 1 روپیہ وی نہیں ڈیندے۔ اللہ۔ کیوں؟ رزق حرام۔ اللہ دے راہ تے حلال لگدا ہوندے، حرام نہیں لگدا ہوندا۔ اللہ۔ السخی حبیب اللہ ولو کان فاسقا۔ حضور فرمائے، جیہڑا سخی ہے، اللہ دا محبوب ہے، توڑیں کتنا گناہگار وی کیوں نہ ہو۔ میرے دوست، حضور ہتھ رکھ کھڑدے ہن تے عاشق نے ڈٹھے کیوں نہ ہووے، میں درکھان کولوں سوہنا منبر بنوا آواں کاٹھی۔ سبحان اللہ۔ جیہڑے چار پیسے لاواں، اے گنجائش نہیں کرنی، یا جو سی ہے کہ منبر بنا رہے ہو۔ ایجھا بناویں میرے نبی دے شایان شان ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہ یار تیرے نبی دی شان تے سبحان اللہ۔ میں کوشش کریساں ڈاڈھا سوہنا منبر بنے۔ تے پیسے اتنا گھنساں کہ اے گال نہ کر۔ یار دے ناں تے جان جو آکھسیں قربان کریساں میں۔ مومن دی شان ہے۔ توں مک مکا والی گال نہ کر۔ میرے یار دے، میرے محبوب دے شایان کرسی بنا ڈے۔ سبحان اللہ۔ لیکن بنا ایویں ڈے جو اگلے جمعہ توں پہلے تیار۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات۔ منہ منگی قیمت ہوندی۔ منبر تیار ہو گیا۔ آؤ سی، منبر تیار ہے۔ جمعہ کولوں پہلے صاحب منبر سر تے چائی آندا۔ سبحان اللہ۔ درود و سلام پڑھدا تے خوش تھی آندے۔ اگے میرا محبوب قدمیں دے بھر کھڑدے ہن، اج منبر تے چڑھ باہسن تے سارے دیدار کرے۔ سبحان اللہ۔ منبر آن کے رکھ دتا ہے۔ توجہ نال سنیا، پر میں پچھساں سی بھئی تیرا دل کجی دے منڈھ جتنا ہے، نہیں، اک نوں مارے۔ ظاہر تے بڑی آکڑ ہے۔ وڈا مولوی، وڈا پیر، وڈا خان، وڈا زمین والا، وڈے پیسے والا۔ اندر دا کیا حال ہے پیا؟ اللہ اندر کوں ڈیہدے، جیندا اندر ٹھیک ہووے، باہر آپ وی ٹھیک ہووے۔ منبر تیار تھی۔ ایہہ روضہ حضور دا ہی پاسے۔ سبحان اللہ۔ ایہہ عائشہ صدیقہ دا حجرہ ہے۔ حضور تھی کیا فرمایا؟ دری لگی ہوئی مسجد۔ حضور ایں دری توں ٹپے، سب صحابہ اٹھی کھڑے، محبوب آ گئے، جمعہ نماز پڑھی۔ اٹھی کھڑا غلام، حضور مہربانی فرماؤ، ایہہ منبر تہاڈے واسطے بنوا آیا۔ نبی ڈٹھا، واہ بھئی واہ، کمال کیتی ہے، ایڈا خوبصورت منبر۔ عرض کیتا، حضور کروڑاں قربان کراں، لیکن تہاڈے حسن نال مقابلہ نہیں کر سکدا۔ سبحان اللہ۔ سوہنا نبی کہیں دا دل نہ دکھے۔ دشمن دا نہ دکھے۔ دشمن جو ہاں، دشمن۔ یہودیاں نے دعوت کیتی کہ حضور دی دعوت کراں تے بکری کوہیساں تے گوشت زہر لا ڈیساں۔ اللہ۔ تے سندی آ محمد او شانے والا نبی ہے جو کدی کہیں کوں نہ کریندا وی کوئی۔ سبحان اللہ۔ اوندی اپنی نیت سی، محبوب دا اپنا شان آ گیا۔ آ گئی، سائیں، میری دعوت قبول کرو۔ نہ تے کرنی کوئی نہ ہے۔ نہ او کریندے جیہڑا عاجز ہووے۔ اللہ۔ ہیں؟ تے جیہڑا وڈی شان والا ہووے، او کدی نہ نہیں کر سکدا۔ حضور فرمایا، ٹھیک۔ ٹائم سی، فرمایا، کل شام کوں آؤ ستھرے گھر۔ اللہ، اللہ۔ بکری ذبح کر، کھانا سالن تیار کیتا۔ بڑی سخت زہر گھن کے آئی، سالن سٹو۔ اللہ۔ حضور تشریف فرما۔ فرشتے نے دھاڑاں نکل گیا، اللہ ایہہ کیویں؟ ایہہ زہر والا کھاونا تیرا محبوب کھاندے۔ رب فرمایا، چپ کر کھڑو۔ إنك لعلى خلق عظيم۔ پھسی پئی آئی۔ سبحان اللہ۔ پھسی پئی آئی۔ جیندا محافظ خدا ہو، اللہ۔ اوندا کون کجھ کر سکدا؟ اللہ۔ حق پیر مٹھا۔ حضور آ گئے، کھاونا پیش کریں گے، ڈونگا وڈا سارا پرات گوشت دی بھر کے، گوٹے نال، روٹی وی نال۔ جبرائیل امین پہنچ گیا۔ حضور، اللہ سئیں فرماندے، ایہہ اوتھے زہر لگ گئی۔ اللہ۔ حضور فرمایا، جبرائیل، ونج آکھ اوکوں، زہر دے اختیار یا تیرے اختیار؟ زہر دے اختیار ہے، تیرے اختیار ہے۔ مراون، مارن، جیاون والا تو ہی تے زہر دے اختیار تے کوئی نہیں۔ اللہ۔ صحیح نہ کھوائے۔ فرمایا، جو کجھ وی تھیوے، ایندا دل نہیں دکھیندا میں۔ اللہ۔ ایندا دل نہیں دکھیندا میں۔ حضور تناول فرمان پئے۔ یہودی آنے پاڑ پاڑ کے۔ اللہ۔ اجھو ڈھٹھے، اجھو الٹے سی، اجھو آندراں پھٹے سی۔ اللہ۔ کوئی کملے ہو گئے، وما ارسلناک الا رحمۃ۔ رحمت تے زحمت دا مقابلہ، رحمت تے زحمت دا مقابلہ تھئے۔ دسو کئیں کھٹیا؟ رحمت۔ رحمت۔ کئیں کھٹیا؟ رحمت۔ زحمت ہار گئی، رحمت جیت گئی۔ حضور نے خوب سیر کر کے کھانا کھادا۔ جیہڑے کھا بیٹھے، یہودی پچھدے، سئیں کجھ تھیندی تے نہیں پئی؟ میں کوئی نہیں۔ اللہ۔ کیوں؟ یا مرچاں ڈھیر رکھے؟ نہیں سی۔ نمک ڈھیر سی؟ کوئی نہ۔ گوشت نہیں گلیا؟ نہیں گلیا پیا۔ ول کیوں پچھدی؟ آکھی، ہن میں تینوں دسیندی ہاں، میں تے ایندے پاتی ہی سخت قسم دی زہر۔ اللہ۔ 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 سخت قسم دی زہر۔ ہک لقمے اندر ونجن دی دیر ہے، بندہ او ٹکڑے ٹکڑے تھیا پیا، آندراں باہر۔ حضور مسکرائے، فرمایا، ہیں؟ اے کملی، توں ہن پئی دسیندی، جیلے تیں زہر سٹی ہے، میکوں ہوں واری رب میرے نے ساہ دتا۔ سبحان اللہ۔ میرے رب نے ساہ دتا تے زہر سٹی ہے۔ سبحان اللہ۔ ول کھادا کیوں ہے وے؟ جیکر خدا تیکوں دسے، ول کھادا کیوں ہے؟ فرمایا، کملی، میں محمد گوارا نہ کریندا ہاں، تیں دعوت کیتی، تیری دعوت نہ کھاواں؟ دعوت نہ کھاواں میں؟ حضور زہر دی سٹی پئی۔ فرمائی، سائیں دا مقابلہ ہے، زہر تے رحمت دا مقابلہ ہے۔ تیکوں پتہ لگیا کہ تیری زہر ڈھیر تھی یا میں محمد دی رحمت نوں بازی دے۔ سبحان اللہ۔ اتھاں یہودی اٹھی اسی قدم آکھے، بس من گیا۔ میں بازی ہار گیا۔ اے آمنہ دا لالا، توں بازی جیت لئی۔ بس میکوں اج کلمہ پڑھا تے خدا دا سچا۔ سبحان اللہ۔ کیا شان ہے۔ کھجور دا تنا۔ رومی فرمائے۔ حضور جو میں گزرے، اتھائیں منڈھ کھجی دا کھڑا ہے۔ تے منبر ایڈوں لاتھا۔ حضور جیویں اگوں گزرے، منبر روݨ پیا۔ کھجور دا سکا تنا۔ کھجی دا سکا تنا روݨ پے گیا۔ او شانے والا نبی، ساری کائنات دا رسول۔ حضور اگوں تے ویندے، پچھے والے۔ اللہ، سبحان اللہ۔ قسم رب تیرے سارے اندر او کھجور دے خشک تنے جتنا محبت ہووے۔ نبی مدینے تو رات، روز رات کو تیری محبت۔ سبحان اللہ۔ اے جیڑھا نبی کھجور دے سکے تنے دی خبر رکھدے، اے کلمے والے دی خبر نہ رکھسے؟ اے کیویں ہو سکدا؟ حضور واپس آئے، اس تنے تے ہتھ رکھے۔ پچھن، کیوں پیا روندیں؟ اللہ۔ غور کرے، غور کرے۔ اللہ۔ ہیں؟ سبحان اللہ۔ دعوت پکدی پئی ہے تہاڈے واسطے۔ لیکن اے دعوت کھاؤ تساں۔ سبحان اللہ۔ اے دعوت کھاؤ۔ سبحان اللہ۔ پچھا سوہنے نبی، کیوں پیا روندیں؟ توں دنیا واسطے روندیں، پیسے واسطے روندیں، رن واسطے روندیں، مال واسطے روندیں۔ کھجور دا تنا کیا مقام رکھدے، جیڑھا فراق مصطفیٰ وچ روندا پیا۔ سبحان اللہ۔ عرض کیتا، سوہنا، رواں نہ تے کیا کراں؟ پورے 8 جنے انتظار کرنا، کدے جمعہ ہوسے تے سوہنا میکوں اپنا بس۔ سبحان اللہ۔ 8 ݙیہاڑے انتظار کرنا۔ کدے جمعہ ہوسے حضور میرے نال آ کر سنت ہتھ کرسن۔ اللہ۔ اے کہیں دے دل وچ حسرت۔ کداں سوہنے دا دیدار تھیسے، کداں محبوب دی زیارت تھیسے۔ اللہ، سبحان اللہ۔ حضور فرمائے، دل وچ توں آرزو رکھ، پہلے تے جیندے تیکوں دیدار کرویساں، اگر نہ وی تیکوں تھیا تے موت تیرے واسطے تحفہ تے خوشی دا دن بݨ کے آسے۔ جو مرن توں بعد قبر دے سب کولوں پہلے مومن کوں محبوب دی زیارت کرے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سوچے دے نبی دے متھے کیویں لگسن۔ اللہ۔ کدے سوچے سی فلانے صاحب ووٹ نہیں دتا، سچی ونجوں دے دیرے دے اُتے۔ اے توں ووٹ واسطے سوچیندی کریں، اے نہیں سوچا جیڑھے نبی دی سنت دے خلاف ساری عمر کیتے، ہن نبی کوں کیویں موڑی دیسن۔ حضور نے اوہدے تے ہتھ رکھیا، بس رو نہ توں، چپ کر، میں آ گیا تیرے نال کھڑ گیا۔ اللہ۔ حضور مہربانی کرو، میکوں نہ چھوڑو، میں تے تہاڈے بغیر سکون نہیں پا سکدا۔ سوہنے نبی فرمایا، ہن دس توں اپنی منویندی یا میڈی منویندی؟ اللہ، اللہ۔ عرض کیتا، سوہنا، غلام دی کیا مجال ہے؟ اللہ۔ سردار، میں غلام؟ جو تساں فرماؤ میکوں او قبول۔ حضور فرمائے، سنو میرا فیصلہ۔ اے حضرت انسان، ولقد کرمنا بنی آدم، اللہ نے ایکوں بڑا مرتبہ عطا فرمائے، اتنا پیسے خرچ کر کے نہیں تے اتھاں کر گھن آئے، اتنا آرزو رکھ کے آئے، ایکوں تو خوش کرنا میں۔ اللہ۔ حضور میں فرمایا، تیکوں خوش کریں گے۔ اللہ۔ جی میں اوندا رسول ہاں، میں تیرا رسول ہاں۔ اللہ۔ سائیں کیویں؟ فرمایا، تیرا آرڈر من چا، میں کیا کریندا؟ تیکوں میں جنت دے باغ وچ لا چھڑیندا۔ اج توں سکا ہی، خشک ہی، تیری کوئی شاخ کوئی نہیں، تیرے تے کوئی سبزہ کوئی نہیں، کوئی میوہ کوئی نہیں، کوئی پھل کوئی نہیں۔ جنت دے باغ وچ لا چھڑیندا، اتھاں تے تیکوں کھجور لگسے۔ ای قیامت دے میری امت دے ولی جیڑھا آسن جنت وچ، جتھاں تے باقی میوے کے پیش کیتے ویسن، جیویں مدینے دی کھجور تساں لوگ پیندے وے، میرے فرشتے رضوان جنت تیرے درخت، تیرے پھل کوں چا کے تھالے وچ پا کے، سبحان اللہ، مومنیں تے ولییں تے نبییں دے سامنے رکھسن۔ اے لوگو، اے نبیو، اے مومنو، اے عشاق رسول، اے دیکھو، اے اس کھجی دا پھل ہے پیا، جیڑھی کھجی کوں محمد دی محبت ہے۔ سبحان اللہ۔ کھجور دے تنے نے آکھیا، بے شک قبول ہے۔ او من تے سہی آکھیا۔ آکھیا، آکھیا۔ ہک دفعہ من تے سہی، محبوب دا غلام بن تے سہی۔ اسی ول دیکھ رحمتاں کتنا ودھدیاں۔ سبحان اللہ۔ انہاں آکھیا، حضور قبول ہے۔ نبی دا دریائے رحمت جوش وچ آیا۔ فرمایا، ابوبکر۔ جی یا رسول اللہ۔ کہیں جاؤ۔ عمر۔ جی یا رسول اللہ۔ مصلے کوں بزرگ کرو۔ عثمان۔ جی یا رسول اللہ۔ آؤ اتھے کھڈا مارو، جتھے میں کھڑ کے پیر مبارک رکھ کھڑنا تے تہاکوں نماز پڑھنا۔ سبحان اللہ۔ اے علی مولا، آ پٹ ہی کھجور دے تنے کوں پٹ کے اتھے کر چھڈ دیو تے مٹی چھڈ دیو۔ اگے اٹھویں دیہاڑے کوں قرب نصیب تھیندا، ہن ہر نماز دے اندر جیڑھا میں اپنے غلامیں کوں نماز پڑھانا، اساں ہی دے سینے تے قدم رکھنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سینے تے قدم رکھنا۔ سبحان اللہ۔ کیا انعام ہو؟ سبحان اللہ۔ کیا انعام ہو؟ اللہ، سبحان اللہ، سبحان۔ اتھاں تے ہک جگ کیا، کروڑاں جگ قربان۔ جیندے سینے تے محمد عربی دے قدم ہوون، دسو کھجور دے تنا کتنا خوش۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندے سینے وچ حضور دا عشق ہووے تے او کتنا بڑا خوش۔ انعمت علیہم، یہ اللہ کا انعام ہے۔ اللہ۔ کوشش کرو، نماز پڑھی کرو اور نماز وچ دعا منگی کرو، اللہ ساڈے تے انعام فرما، صراط مستقیم دکھا، وہ راہ دکھا جس راہ تے تیرے نبی، تیرے ولی، شہداء اور صالحین لوگ چلن تے انہاں دے اُتے تیری رحمت تھئی ہے۔ میکوں وہ راہ دکھا۔ سبحان اللہ۔ میکوں مصطفیٰ دی غلامی نصیب چا کر، حضور دے قدم مبارک میرے اکھیں دے اُتے آ ونجن، ول میں کامیاب ہو۔ فقیر صاحب بڑی محبت والے ہیں، ماشاءاللہ، ہر موقع تے حصہ گھندن ہیں۔ اتھاں عرس ہوئے تے بھاویں اتھاں میلاد ہوئے۔ اکرم فرید فقیر جیڑوں تیڑوں ایہدے 10 انگلی گھیو وچ، جیویں آہدے نا، 10 انگلی گھیو وچ۔ سبحان اللہ۔ اتھے یار دا میلاد منائی بیٹھے، اتھے ہی ترک کے آ ویندے عرس تے میں آ گیا۔ اللہ۔ باقی گال میں نہیں ظاہر کرنا، کیوں؟ اللہ دا شان ہے، ستار ہے، اپنے نبی کوں صفت یا عطا فرماندے، مومن کوں وی صفت عطا فرماندے۔ اساں اے نہیں جو دس اسی فقیر اتنا کریندے تاکہ ول بے وی کرن، اوندی نیکی تے ضائع تھی گئی۔ نہیں، نہیں، اوندی نیکی کوں اساں محفوظ کرنا ہے۔ توڑی پیسہ روپیہ خرچ کریندے، بھاویں لکھ خرچ کریندے، اے اوندی نیکی ہے پئی۔ میں خائن نہیں، مومن خائن نہیں ہوندا، امین ہوندے پیا۔ او اینے کیتے خدا واسطے، ایندا اجر خدا ہی کوں ڈیسے، اور ڈیندا پیا، او ڈیندا رہ ویسے۔ دنیا وچ ہوں ڈیونے، آخرت وچ ہوں ڈیونے۔ سبحان۔ ایندی محبت ہے جو سب کچھ جنگل وچ گھن آئی۔ محبت اپنا رنگ ہوندا۔ کوشش کرو، نماز ضرور پڑھی کرو۔ تے خدا دا ایہو جہا انعام تھیسے۔ ایں کہیں دے پیسے بھنگ تے لگدن، کہیں دے شراب تے لگدن، کہیں دے جوئے تے لگدن، ہیں جی، کہیں دے رنڈی بازی تے لگدن، کہیں دے کتھے لگدن۔ خوش نصیب ہن او لوگ جنہاں دے پیسے نبی دے لنگر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تعالیٰ سب کو توفیق عطا۔ آمین۔ آمین۔ مصطفیٰ جان رحمت۔